محمد وانگ دنیا تے کوئی آوے تا میں ویکھاں محمد وانگ دنیا تے کوئی آوے تا میں ویکھاں عرب دی اجڑی دھرتی نو عرب دی اجڑی دھرتی نو چرنگ لاوے تا میں ویکھاں محمد وانگ دنیا تے کوئی آوے تا میں ویکھاں محمد وانگ دنیا تے پتھر مارن جڑے سوہنا دعائی نال الواوے پتھر مارن جڑے سوہنا دعائی نال الواوے ٹورے کنڈیاں اوتے پربا دعا ہرگز نہ فرماوے کوئی چھل چھل پتھر ول ول کوئی چھل چھل پتھر ول ول کے سمجھاوے تا میں ویکھاں محمد وانگ دنیا تے کوئی آوے تا میں ویکھاں محمد وانگ دنیا تے جہاں سارا ہووے دشمن خدا دا دین پہنچاوے جہاں سارا ہووے دشمن خدا دا دین پہنچاوے دکھا کے معجزے اکثر پیا دشمن نو شرماوے کرے انگلی فلک تو چل کرے انگلی فلک تو چل پیا لاوے تا میں ویکھاں محمد وانگ دنیا تے کوئی آوے تا میں ویکھاں محمد وانگ دنیا تے پڑھا لکھ لکھ صلاتاں آپ دی سرکار عالی تے پڑھا لکھ لکھ صلاتاں آپ دی سرکار عالی تے ہووے لشکر پیا ساتھ رکھے اپنا پیالی تے کوئی لشکر پیالی نال کوئی لشکر پیالی نال پلواوے تا میں ویکھاں محمد وانگ دنیا تے کوئی آوے تا میں ویکھاں محمد وانگ دنیا تے ہووے جابر دی مہمانی نیوے سارے غلامانو ہووے جابر دی مہمانی نیوے سارے غلامانو بلا بیٹولیاں کر کر پیا خاصات آمانو روٹی دو دی کھوے لشکر روٹی دو دی کھوے لشکر تے بچ جاوے تا میں ویکھاں محمد وانگ دنیا تے کوئی آوے تا میں ویکھاں محمد وانگ دنیا تے نوے 300 اوتھے تیرا غلامانو ہزاراں وچ نوے 300 اوتے تیرا غلامانو ہزاراں وچ ہتھے چھڑیاں تے ہے بت اللہ اکبر دے نعرہ وچ اٹھا دستے دعا کوئی اٹھا دستے دعا کوئی فتح پاوے تا میں ویکھاں محمد وانگ دنیا تے کوئی آوے تا میں ویکھاں محمد وانگ دنیا تے ایندے میں شان تو صدقے ایندے اسلام تو صدقے ایندے میں شان تو صدقے ایندے اسلام تو
صدقے تھی باہر ایک عید جانبا زو خاص و عام تو صدقے کوئی سائی وانگ رب دادی کوئی سائی وانگ رب دادین پہنچاوے تا میں ویکھاں محمد وانگ دنیا تے کوئی آوے تا میں ویکھاں محمد وانگ دنیا تے ہووین تنظیم والا دے بلند اقبال اے کمتر ہووین تنظیم والا دے بلند اقبال اے کمتر محمد دی مداحی وچ بسر ہوئی زندگی اکثر اونا وانگو ستی کوئی قوم اونا وانگو ستی کوئی قوم جگواوے تا میں ویکھاں محمد وانگ دنیا تے کوئی آوے تا میں ویکھاں محمد وانگ دنیا تے